کہ قاری صاحب وہ پچھلے جمعے والے جڑے نا اسماعیل علیہ السلام دیا وسیعتاں تسا جڑیاں سنائیاں سی وہ ضرور سنایا جے، وہ سن لو، اور اگر کوئی مسئلہ باقی رہ جائے تو میرے تو بعد پوچھ لینا، انشاءاللہ تعالی بفضل خدا اللہ پاک دی توفیق دینا ضرور دساں گے۔ دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اسماعیل علیہ السلام اپنے باپ نو وصیتاں کردے نے ذبح دے وقت، آندے نے ابا جی میریاں چند وصیتاں نے انہاں تے عمل کریا جے، تے بابے سمسام رحمت اللہ علیہ نے نقشہ انج کھچیا ہے اپنی بولی دے اندر اس طرح بیان فرمایا، فرماندے نے پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہوئے گی تکلیف میرے تائیں، دوسری وصیت حضرت بن لو لتاں باواں بھی میریاں ذبح دے ویلے تڑفاں چار چفیریاں خون نہ پہ جائے اوپر چادراں تیریاں ہواں بے ادباں وچوں نائیں، تیجی وصیت تہاڈی عمر وڈیریاں تہاڈے ہتھی ہن موت آمنی میریاں، صبر کمایو رکھیو وڈی دلیریاں صبر بغیر چارہ نہیں، چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری ماں نو پہچاونا، آن کے چھتی ٹر چلیا پرامنا خدمت دا موقع ملیا نہیں، پنجویں وصیت حضرت کرم کما دیو لہو پرا کرتا میری ماں نو پچا دیو، آن کے چھتی وصیت صبر دی فرما دیو میں ہن آونا نہیں، چھینی وصیت ہانی جو میرے نال سی کھیل دے پھر دے سا اکٹھے جویل پھول رویل دے آون نہ ہوں گر ساڈے پیل دے لگے دی اگ میری اماں تائیں، ستواں جو پوچھے بچہ کتھے گوایا آکھی ہے میں اندے کول چھڈ آیا، جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایا کوئی تکلیف ہوئے نہیں، سن کے وسیعتاں نبی پکڑ گرا لیا لتاں باواں بن متھے پرنے لٹا لیا اکھیاں مٹیاں تے چھرا چلا لیا، اللہ اکبر کیا چاہیے تے چھری تو پہلے رب کہے جبریل نو علیہ جا دلہ جلدی پہنچ خلیل نو سیج نالے ٹھوں کڈ لئی اسماعیل نو دمبے نو پا دئی اندے تائیں، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔